پہلے میری گل سن لو، بعد چ جاندے رویا باہر۔ یا اوہدی ماں نوں ایتھے رکھ لو تے یا مینوں ایس گھرے رکھ لو۔ تیری ماں نال ہن میرا 1 منٹ دا گزارا کوئی نہیں۔ تے یا اوہنوں رکھ یا مینوں رکھ، اج فیصلہ کر تے جاؤ۔ اچھا۔ ہاں جی۔ فیر فیصلہ ہو گیا اے، میں اپنی ماں نوں رکھنا اے۔ اگر تیری ایہہ شرط اے نا، تے توں جا، میں تینوں نہیں رکھنا۔ بس تہاڈا فیصلہ مینوں قبول اے۔ میں ہنے جاندی پئی آں، آودی ماں نوں توں ایس ویہڑے چ رکھ۔ ایتھے ماں ہی روے گی، توں جانا ای تاں جا۔ بس۔ جاندی پئی اے؟ ہاں، میں چلی آں، رکھ آودی ماں نوں ایس گھرے توں۔ اچھا، توں جانا اے نا، اگر توں فیصلہ کر لیا اے، فیر میرے آ پتر چھڈی جا۔ واہ جی واہ، ایہہ دنیا دی نا کوئی وی طاقت میرے توں میرے پتر نہیں جدا کر سکدی۔ نالے توں کون ہوندا ایں میرے پتر جدا کرن والا میرے توں؟ اچھا۔ ہاں۔ تے توں کون ہونی اے اک ماں کولوں پتر جدا کرن والی؟ میں وی تاں کسے دا پتر ہاں، اوہ میری ماں اے۔ توں سلیانی اے، گل سن لو جی، مینوں رکھ لو یا ماں نوں رکھ لو۔ اس وقت تینوں نظر نہیں آیا بھئی توں وی تاں کسے ماں کولوں پتر جدا کر رہی اے؟ اج تینوں ایویں لگدا اے بھئی توں آپ ایہناں نوں سکے تے سوانی اے تے آپ گلے تے سونی اے۔ تینوں ایہناں دے بڑے چاء نیں، بچیاں دے بڑے شوق نیں، توں بڑے خواب سجا رکھے نیں۔ ہیں، وڈے ہون گے، ایہناں نال زندگی گزاراں گی، ہیں، ایہناں دے نال رہواں گی، ہیں، بڑے چاء توں دل چ پالے نیں۔ ایویں میری ماں نے تاں اپنے دل چ چاء پالے ہوئے نیں۔ دکھ سکھ سہہ کے، بھکھ سہہ کے اوہنے مینوں پالیا سانبھیا۔ اج جدوں میں جوان ہو گیا، ہیں، میں اوہدی خدمت کرن والا ہو گیا، تاں اس وقت توں مینوں لے کے سائیڈ تے ہونا چاہنی اے۔ توں کون ہوندا ایں میرے کولوں پتر جدا کرن والا، تے توں کون ہونی اے کسے ماں کولوں پتر جدا کرن والی؟ اپنے گریبان چ جھانک، سوچ۔ پہلا سال، دوجا سال تہانوں گھر چ ویاہ کے لیانے تے تسی فرمائشاں لانیاں شروع کر دیندیاں جی، تے رشتیاں توں دور کرنا شروع کر دیندیاں نیں۔ سب توں پہلے تسی بندے دی ماں دیاں ہی دشمن بن جاندیاں جے۔ توں کون ہوندا ایں میرے کولوں پتر جدا کرن والا؟ ہن سمجھ آ گئی اے؟ جے تیرا دماغ تے دل کھل گیا نا تے اللہ تعالیٰ نے تینوں کوئی سوچ دتی اے، تے ہن دس تیرا کی فیصلہ اے؟ توں جانا اے کہ رہنا اے؟ جی میں غلط ہیگی سی، مینوں معاف کر دیو۔ ایہہ میں غلطی کر کے جا رہی سی۔ غلطی کر کے جا رہی سی نا، اپنی اولاد اے، ذرا اپنے دل تے ہتھ رکھ کے ویکھ، اپنے اندر جھانک کے ویکھ، جیویں تیرے جذبات نیں، جیویں تیری سوچ اے، جیویں تینوں اولاد نال محبت اے، ایویں ہی میری ماں میرے نال پیار کردی اے۔ میں اوہنوں چھڈ کے تیرے نال کیویں جا سکنا؟ بس مینوں معاف کر دیو، ہن نہیں میں جاواں گی، نہ تہاڈے نال رولا کراں گی کوئی وی۔ تے بس میں وی تیری دلوں عزت کراں گا، تینوں خالص محبت کراں گا، کیونکہ تیری قدر ہن میری نگاہ چ ودھ گئی اے۔ کیونکہ صبح دا بھلیا جے شام نوں گھر واپس آ جاوے تے اوہنوں بھلیا نہیں کہوی دا۔ چل فیر بچیاں نوں سکول دی تیاری کروا، ایویں گھر پٹدی پئی سیں۔ ہاں۔